موزہ مراد ہے، موزہ مراد دے اندر وسطی مراد ہے، وسطی مراد دے اندر ایک جوان ہے جنہا نا حضرت ہوئے زمین تے مسلح بھی چھئی بیٹھے سکے ٹکڑے پیالے وچ پسوئی بیٹھے دیدہ مدینے پاکالے پاسے لئی بیٹھے بل سرکار دی بارگاہ دے اندر جنہی آج خودنے نہ بیٹھے آج تو 30 سال 35 سال پہلے علامہ کوثر صاحب نے ترجمانی کی دیوال یہ جملے آدھا بیٹھے شکدی مرنا منت لائے سویا گنا کرو موانا ولا سہر میں سویا گنا عاشق بیٹھے بیٹھے لے عاشق دی مرنا منت لائے سویا گنا کرو موانا ولا سہر میں سویا گنا اے باب سبایت کا حالمی جتا گزرے یاد دیس کنو آکھی ہر کوئی نفرت نہ لے دے منہ پھیر میرے بیس کنو ایک جنگل لکھا اٹھا پکڑی بات تھا پنچی روگے پردیس کنو پتا خوش وسلے چراب دے سینے میں پچھدا حال ہوئے سجنو اکی رکھ مدیا روسل یہ ہاتھ وگا اچھیاں کسی رہے سویا گویا کرو ماتا والا سلے سویا گویا کوئی مدنیا دہانے یہ جملے عاشق لگے جڑے عاشق بیٹھے کوئی مدنی یاد حال وے لکھ جان ہوئے متا کھولے میرے درد فراق دے ہاں سنے ایک گال مکے بھئی چھوڑ لے میرے ہاتھ دے سیاں او کلم کرو متا عباد دفتر کھولے اے نسینے دلت ہزار وفادے نہیں وزن کر لے جو توڑ دے اکی رات وجیار ہو سنا کہ ہاتھ دے جتو ہوئی ای میرو کہ مرسے جنا کرنا کی توہی روجا اکی آگ سہی والا رہے سویا گویا کرواتا بنا شلے سویا گویا کرواتا سلے سویا گویا نام دل برا دل لے گیو تو نا کو رکھ دیں نا موڑ دیں مثل سکولی پڑھر وہ بیٹھا نا قید دیں نا چھوڑ دیں تیرے دردے تڑپے موش میری نا کفن دے نہیں نا گو دے نہیں علی حیدر چھری چلے عشق والی نا چکرے نہیں نا زور دے نہیں بی بی زہرا دا بابا ساری مداد گوامی بی بی زہرا دا بابا ساری مداد گوامی میرے مدد مران دے سیامون بھئی اقلام دا شیر آخری بانے مقام ایک شیر بانے حد رہنا کو سبحان اللہ بازوں تھی گیا سبحان اللہ جو بی بی زہرا دا بابا ساری مدد گوامی میرے مدد مران دے سیامون دکھلامی سیامون دکھلامی بی بی زہرا دا بابا ساری مدد گوامی کار دل برا دل لے گیو تو عین عشق شراب دی چڑھی مستی کھیدا بھول گئیاں سرما پایا سیاہ منہ بے کھڑ لئی انچو ڈول گئیاں تے میں تھی لوئی سی اندرا پھلے الوالی ظلمہ کھل گئیاں علی ہے دریار نہ لگایا ہڈیاں رول گئیاں وہ سپاہی جنالے سادہ تیرا قبر وچ صدقے جوڑی علی دے پاویں پھیرا
بھائی آئے گانا چھوڑتے گان کر گئے لیکن ٹائم اتنا اجازت نہیں دا انہیں ایک واقعہ ہے علماء حضرت یا سوئی جتنا ادھر لوگ بیٹھتے جان ہر بھی دا ایک واقعہ شعر ویچے ہے پہلی میں ناچ نہیں جڑی بڑی ہے نا اور نور ہے تیرا نظر اگر اجازت نہیں سے میں شعر سنا چکا نا واقعہ تو ہر بھی پہنچ ویسی چادر سکھ جاوے پتہ زندگی دا کیڑے موڑ تے مکھ جاوے حد رہرا بولو سبحان اللہ بعض اوقات تمہاری محبت پر میری بھی یا صحیح میں کرم نوازی ویسے مصروفیات شاید دی بس کرامت ہی ہے یہ کرامت میرے شاید دی جو اسکی حالت دے وچ بھی جو پڑھ دے کرے حد رہرا بولو سبحان اللہ جو پر نور ہے تیرا شعر کیا ہے اب اسی تیرا او کرنی تیرا نادانی بھر سہی ہر تیرا تیری ایک شیر مولا کا رات نظمت حوالہ آپ اداری کا ذکر کرنے اور ارزون کی آمد ذکری و مطلل کلام خواجہ غلام فرید سرکار کی آمد جبلہ رہنا حق رہنا کہ سبحان اللہ رسول وچ گزر تینے میں لگ آیا کہیں سامان وچ روح رمز لکھی کھڑے فجری دی مصروفہ میں چھان وچ تے وش پوسوں اجڑے لوگ یسار دو چار قدم تیرے چار وچے در در دے زبان بھی کہوں ہاسے سادہ مل لگ گئے تیرے آور وچی آیا تور نبی آدھا تیرا نور گرائے میں آیا تور نبی آدھا تیرا اپنے رسول سنتے ہو بولے سبحان اللہ آیا تور نبی آدھا تیرا صوفیہ نے شیر حق لہلا کے بول سبحان اللہ گئے بول گئے ہوتے سایا آسو ہونے روپ وٹایا خالق دی تصویر سونا آیا بول نبی کھڑائے